الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ دوستو، ساڈی اج دی نشست بزم مخدوم راز نواز ہاشمی پنجاب پاکستان دے حوالے نال۔ تہہ دل نال شکر گزار ہاں کہ سانوں، خاص طور تے مینوں ادب دی دنیا دے وچ سب پیاریاں سنگتاں ملن دا بڑی مدت بعد موقع ملیا۔ استاد ہوراں دی اجازت ہے۔ حاضری دے طور تے جی اوکھا تاں کر چھوڑیا بزمی صاحب، مگر کوشش کرنا کہ استاد جی، نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ کیا بات ہے مہر صاحب۔ نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ رنگین ہووے عبادت وچ مصلیٰ ویکھنا چاہنا۔ بہت اچھے، بہت اچھے، کیا الفاظ ہے مہر صاحب، واہ واہ۔ نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ رنگین ہووے عبادت وچ مصلیٰ ویکھنا چاہنا۔ اور جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہووے۔ جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہووے۔ خدا دے یار دا سوہنا محلہ ویکھنا چاہنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور ماں ستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ ماں ستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ حقیقت ہے حقیقت دی تسلیٰ ویکھنا چاہنا۔ اور اگلا شعر سماعت کرسو کہ جی، یار ہووے تے میں ہوواں اے من مومن دے حجرے وچ۔ یار ہووے تے میں ہوواں اے من مومن دے حجرے وچ۔ نہ وچ کائی ذات دوئی ہووے، حق اللہ ویکھنا چاہنا۔ بہت اچھے۔ اور شہ رگ توں وی نیڑے ہے ندیم او مڑ دسیندا نہیں۔ شہ رگ توں وی نیڑے ہے ندیم او کیوں دسیندا نہیں؟ دسی جاوے، منی جاوے، میں اللہ ویکھنا چاہنا۔ سبحان اللہ۔ بہت اچھے، بہت اچھے۔ دسی جاوے، منی جاوے، میں اللہ ویکھنا چاہنا۔ اور نظم جی، نظم دا عنوان ہے جی میرے دھیاں۔ دھیاں جی، اے رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں، کدی ماں دے قرینے تے، کدی بابے دے سینے تے۔ بہت خوب۔ اے رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں، کدی ماں دے قرینے تے، کدی بابے دے سینے تے، کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ۔ کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ، کدائیں لوٹاں دھیاں پلن، کدائیں جھنکاں پئیاں جھلن، اور کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھڑ جاون۔ کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھڑ جاون۔ نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ اے غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ ندیم حق دی تائید اندر، اے دربار یزید اندر، جداں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا۔ بہت خوب۔ ہور شعر جی۔ وین جرموں مجرم نت دا ہاں، ظلماں دی اکھ دے نور اچ۔ وین جرموں مجرم نت دا ہاں، ظلماں دی اکھ دے نور اچ۔ تائیں عمر ندیم نبھاونی پئی، صدمات دے گرم تندور اچ۔ اور وڈے ظلم توں ودھدا ظلم کی ہوسی، اے کائنا سجھ منشور اچ۔ جو قیداں مکن توں پہلے دے لئیسن سانوں دشمن زہر انگور اچ۔ بہت خوب، بہت خوب۔ کیا بات ہے ندیم بھائی، زندہ باد۔ خطا میری۔ استاد جی، گھڑیا بھجنا تے جمیا مرنا، اخیر بارے وی سوچیا کر۔ گھڑیا بھجنا تے جمیا مرنا، اخیر بارے وی سوچیا کر۔ کیویں دا رکھنا، کیویں دا بچنا، ضمیر بارے وی سوچیا کر۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ کیویں دا رکھنا، کیویں دا بچنا، ضمیر بارے وی سوچیا کر۔ اور انا دے ٹبے تے اچا ہو کے ہمیشہ رانجھے دی تاڑ رکھنا ہے۔ انا دے ٹبے تے اچا ہو کے ہمیشہ رانجھے دی تاڑ رکھنا ہے۔ بہہ کے گھر دی مہٹن اتے کجھ ہیر بارے وی سوچیا کر۔ اور کمان ہجراں دی کس چھڑینا ایں، کمان ہجراں دی گول کر کے بغیر سوچے توں کس چھڑینا ایں۔ سینے پتھراں دے کہیں نہیں ہوندے، توں تیر بارے وی سوچیا کر۔ واہ، واہ۔ اور طوق لوہے دے کیوں پوائے گئے، بیمار قیدی دا جرم کی آ؟ طوق لوہے دے کیوں پوائے گئے، بیمار قیدی دا جرم کی آ؟ فوج بارے وی سوچیا کر، اسیر بارے وی سوچیا کر۔ اور بہت ہی توجہ طلب شعر جی شاہ جی، کہ کہیں دا حق آہی تے کہیں دے کول آہی، کائیں منگیا تے کائیں نہ دتا۔ کہیں دا حق آہی تے کہیں دے کول آہی، کائیں منگیا تے کائیں نہ دتا۔ باشعور عدل دی گل کر، جاگیر بارے وی سوچیا کر۔ اور خدا تینوں دانائی بخشی، حق تے باطل دے جھیڑے بھن دے۔ خدا تینوں دانائی بخشی، حق تے باطل دے جھیڑے بھن دے۔ یزید بارے وی سوچیا کر، شبیر بارے وی سوچیا کر۔ اور گلے توں وزنی گلے تے لگا ہے، معصوم لاشے دا نقشہ لکھ دے۔ گلے توں وزنی گلے تے لگا ہے، معصوم لاشے دا نقشہ لکھ دے۔ ندیم ہرمل نوں سوچیا کر، صغیر بارے وی سوچیا کر۔ کیا بات ہے۔